مصطفیٰ دی بارگاہ وچ آ گئے نے جنہاں نے اپنا تن من دھن ہر چیز قربان کیتی ہے آؤ انہاں وچ جیدا سب تو پہلا نام آندا ہے یارے غارے میزار مصطفیٰ اے او جڑائے جڑا بچپنے وچ نبی دے نال اے او جڑائے جڑا جوانی وچ نبی دے نال جڑا بڑھاپے وچ نبی دے نال غارے وچ نبی دے نال مزار وچ نبی دے نال حضرت ابو بکر صدیق نے عرض کی سونیا میرا دل کردا ہے اللہ نے ساڈے تے انعام کیتا ہے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا سونیا میرا دل چاہتا ہے اللہ نے ساڈے تے انعام کیتا ہے میرا دل کردا جا کے مکے دی گلیاں دے اندر نعرے مارا میرا دل کردا کائنات والیاں نوں دسا کائنات والےو خوشیاں مناؤ اللہ تانوں یار دے چھڑیا جے کائنات والےو مسکرانا شروع ہو جاؤ رب دا شکر ادا کرو رب اپنا حبیب دے دیندا جے حالانکہ قانون قدرت دے کوئی اپنا یار نہیں دیندا کوئی اپنا محبوب نہیں دیندا سنیو تانوں مبارک ہوے اللہ تانوں اپنا یار دے چھڑیا ہے اور سنی غدار نہیں بے وفا نہیں کملی والے دی نعتاں بھی پڑھدا ہے کملی والے دے معراج دا ذکر بھی کردا ہے کملی والے دے آن دا ذکر بھی کردا ہے کملی والے دے جان دا ذکر بھی کردا ہے کملی والے دے گھر والے دا بھی ذکر کردا ہے کملی والے دے در والے دا بھی ذکر کردا ہے حضرت ابو بکر صدیق نے عرض کی تھی ماں گاؤ دے لینا والے بدوہا دے مکڑے والے سونے لج پالا میرا دل کرتا مکے دے لوگاں نو آکھا کائنات والے خوشیاں مناؤ رب نے اپنا یار دے چھڑے آئے حضرات میرے کریم آقا فرمایا پیارے ابو بکر اجے اسی صدا دی تھوڑے اجے اسی صدا دی تھوڑے اجے اسی صدا دی تھوڑے نا پار جا اج کیتی سونیا کی ہویا جے صدا دی تھوڑے پر سونیا ساڈے سینے چگ کر ساڈے دلاں تے چاتی مار سونیا صدا دی پاوے تھوڑے پر تیرے عشق سے بڑے ہی پیتے میاں صاحب فرما دے عشق کرنا سزا مرضی دے کمے مبارک ہوئے رب اپنا حبیب دے چھڑے آئے حضرات آج میں کملی والے دا ذکر کرنا تسی پیسے دی چاور کر دے ہو سبحان اللہ ماشاءاللہ یا دے ہو لاوا بھی جو ملکہ پیچھا دے ہو لیکن قربان جاوا ابو بکر دے عشق تو ادھر ابو بکر نے نبی دا نہ لے آئے لوگا پھل دی چاور نہیں کیجے بلکہ پتھر مارن لگ پے حضرت ابو بکر پتھر بھی کھارے نے نال نبی دیا ناتا بھی پہ پڑھ دے نے نبی پاک دے ترانے بھی پہ گاندے نے مصطفیٰ دے عشق دے نارے پہ مار دے نے کافرہ نے پتھر اتنے مارے نے ابو بکر نے اتنے پتھر مارے حضرت ابو بکر پہ ہوش ہو کے زمین تے گر گئے نے ماں باپ کو پتا چلیا گھر والوں کو پتا چلیا یارا دوستاں کو پتا چلیا ابو بکر کو اٹھانے آ گئے جب ابو بکر پاک کو اٹھایا ہے گھر لے گئے انتظار پہ کر دینے ابو بکر ہوش جان گئے یارا میرے اسی ایسی ہیں ابو بکر ساڈا پوچھے گا ماں کہنے لگی نہیں ابو بکر میرے نال بڑا پیار کر رہا ہے میرا پوچھے گا باپ کہنے لگا نانا میں لے گیا باپ میرا پوچھے گا حضرات سارے گلہ پہ کر دینے ادھر صدیق نے
آتے نے ساڈا پوچھے گا ابو بکر نے اکھ کھولی ہے اکھ کھول کے پوچھ دینے مینوں پوچھن والے ہو مینوں چھڈو پہلے دسو میرے مصطفیٰ دا کی حال ہے پہلے دسو میرے مصطفیٰ دا کی حال ہے ماں کہنے لگی ابو بکر اینیاں مارا پہیاں نہیں تے تو اجے بھی انہوں یاد پیا کرنا ہے دیدی خاطر مارا پہیاں نہیں اینیاں مارا او دی خاطر کھا کے بھی پھر بھی او دی خیال ہے او دی ذکر پیا کرنا ہے کہ حضرت ابو بکر نے آکھیا اماں تینوں کی دسا کہ جان بھی او دی ہے ایمان بھی او دی ہے بولو تے صحیح کر سبحان اللہ